نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فی اصحابی اللہ فی اصحابی لا تتخذوهم غرضا من بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی أبغضهم ومن آذاهم فقد آذاني ومن آذاني فقد آذى الله ومن آذى الله فيوشك أن يأخذه رواه الترمذی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے غلام حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میرے صحابہ کے متعلق اللہ کو ڈرو۔ حضور نے ارشاد فرمایا میرے صحابہ کے متعلق اللہ کو ڈرو، اللہ کو ڈرو۔ فرمایا میرے صحابہ کے متعلق اللہ کو ڈرو، اللہ کو ڈرو۔ یعنی 4 مرتبہ آقا علیہ الصلوۃ والسلام نے ایک گل ارشاد فرمائی، فرمایا میرے بعد انہاں نوں نشانہ نہ بنانا، یعنی انہاں دی ذات دے اوتے تانو تشنیع نہ کر، انج نہ کہنا کہ انج ہویا تے انج ہویا تے انج کیتا تے فلاں ہویا تے فلاں ہویا۔ تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم کی ارشاد فرما رہے ہیں کہ میرے بعد میرے صحابہ نوں نشانہ نہ بنانا کسی گل دے وچ، تسی انہاں دی شان دے اندر کوئی اور بول نہ بکنا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں فرمایا کیونکہ جس نے انہاں دے نال محبت کیتی تے میری محبت دی وجہ تو کیتی، اور جنہاں لوگاں نے انہاں نال بغض رکھیا انہاں نے میرے بغض دے سبب ہی بغض رکھے۔ یاراں دے یار بھی یار لگدے نے تے دشمناں دے یار بھی دشمن لگدے ہیں۔ عام روٹین دے اندر ویکھیا جائے یار دا کوئی یار نظر آئے، یار کوئی نہیں میرا یار ہے تے اوندا یار ہے، اور نہیں یار یہ جڑا میرا دشمن ہے نا اے اوندا یار ہے، بعد لہذا اے میرا بھی دشمن ہے۔ تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا میرے صحابہ دے نال محبت رکھے گا نا اور میری وجہ تو رکھے گا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال رہن والے نے، حضور دے نال چلن والے نے، حضور دے نال محبت رکھن والے نے، حضور دے نال غزوات دے اندر شریک ہون والے نے، اور میں جنہاں نے انہاں دے نال محبت رکھی انہاں نے میری محبت دے سبب رکھی، اور فرمایا جنہاں نے انہاں دے نال بغض رکھیا انج نہ کھڑا کہ اسی صحابہ فرمایا انہوں نے میرے بغض دے سبب بغض رکھیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار کہ آقا علیہ الصلوۃ والسلام دے روزے اقدس دے اندر سون والے نے، جناب ابو بکر نے، جناب عمر نے، جناب عثمان نے، جناب علی رضی اللہ تعالی عنہ نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضور نے کہ کیا فرمایا کہ جنہاں نے انہاں دے نال محبت رکھی انہاں نے میری محبت دے سبب ہی محبت رکھی، اور جنہاں نے انہاں دے نال بغض رکھیا تے میرے بغض دی وجہ تو انہاں نال بغض رکھیا۔ فرمایا جنہاں نے انہاں نوں ستایا انہوں نے مینوں ستایا، جنہاں نے میرے صحابہ نوں ستایا، میرے صحابہ نوں تنگ کیتا، فرمایا انہیں مینوں ستایا، اور جن نے مینوں تکلیف دیتی انہیں اللہ نو تکلیف دی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جنہاں نے انہاں نو تکلیف دیتی انہیں مینوں تکلیف دیتی، اور جنہیں مینوں تکلیف دیتی انہیں اللہ نو تکلیف دی۔ فرمایا جن نے اللہ نو تکلیف دیتی قریب ہے کہ اللہ انہاں نو پکڑے، اللہ تبارک و تعالی انہاں دی پکڑ فرمائے گا۔ پھر پکڑ ایسی کہ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام دنیا مثالاں دے گی کہ فلاں ویکھو فلاں شخصی جڑا صحابہ دے بارے بغض رکھدا سی اج ویکھو انہاں کیا، پھر لوگ مثالاں دیندے نے کہ ویکھو یار انہاں کی بنیا ہے، اے او شخص سی جڑا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی شان دے اندر اول بول بکدا سی، اج ویکھو اس دا چہرہ پھر گیا ہے، ویکھو اس دی زبان دے اوتے کلمہ طیبہ جاری نہیں ہویا، ویکھو اس دی شکل پھٹ گئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے پھر لوگ مثالاں دیندے ہیں۔ لہذا
تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اتے عمل کرو، حضور دے نال بھی محبت رکھو، جنہاں نے حضور دے نال محبت رکھی نا انہاں لوگاں دے نال بھی محبت رکھو۔ دعا ہے اللہ تعالی تن مینوں اسی ساریاں نوں صحیح العقیدہ رہن دی توفیق عطا فرمائے، صحابہ و اہل بیت دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے، آمین انہاں دے بغض تو اللہ تبارک و تعالی محفوظ فرمائے، آمین وما علینا الا البلاغ المبین۔